سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیراویں کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیاں دے گل سن والی جے سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی رات نو لک لک کے دشمن وی رات نو چھپ چھپ کے آ سنین قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا بلوا لے اپنے گھر مولا جاوے کے مدنیوں منظر جاوے کے اے مجمعوں منظر جتھے ہے آرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم کروڑوں مرتبہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب العالمین فرماتے نے اسی اپنے پیغمبر نو رسالت عطا کی دیئے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا اسی اپنے پیغمبر نو رسالت عطا کی تھی والذین معاہو فرمایا جڑے میرے پیغمبر دے ساتھی نے میرے پیغمبر دے رفیق نے میرے پیغمبر دے صحابہ نے اشداء علی الکفار تسی دیکھو گے وہ کافران دے نال سختیاں کرنے والے کافران نال نفرت کرنے والے کافران نال جنگاں لڑنے والے رحماء بینہم آپس اندر محبت کرنے والے تراہم رکان سجدہ اور جدوں تسی دیکھو گے کدی سجدے دی حالت وچ نظر آنگے کدی رکوع دی حالت وچ نظر آنگے اللہ فرماتے نے فضلا من اللہ وارثوانا ہونا دائے ہر عمل صرف اللہ دی خوشنودی واسطے اللہ دی رضا واسطے سیماہم فی وجوہہم من نظر السجود سجدے کر کر کے ہونا دیاں پیشانیاں تے نشان بن چکے نے